خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا نبی دی نبوت دا اقرار کر کے نبی دی نبوت دا اقرار کر کے دامن رسالت محمد دا پھڑ کے نبی دی نبوت دا اقرار کر کے دامن رسالت محمد دا پڑھ کے اماماں دے قولاں نو مسلک بنانا بزرگاں دے قولاں نو مسلک بنانا در در تے جانا تے در در کرانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے چھکانا خدا چھڑ کے بندیا نبی دی نبوت دا اقرار کر کے نبی دی نبوت دا اقرار کر کے دامن رسالت محمد دا پڑھ کے اماماں دے قولاں نو مسلک بنانا بزرگاں دے قولاں نو مسلک بنانا در در تے جانا تے در در کرانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا خدا کیسی تین بے ادبی دا سانو تو الزام دینے بے ادبی دا سانو تو الزام دینے تے خود جا کے قبراں تے سجدے کرے میں انسان بن کے تو جانور کہانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا نبے ادبی دا سانو تو الزام دینا بے ادبی دا سانو تو الزام دینا تے خود جا کے قبراں تے ٹکرا مرے میں اوے حجویری باب نداتا بنانا تو حجویری باب نداتا بنانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا جدا رزق دتا تو انسان کھانا ہے جدا رزق دتا تو انسان کھانا ہے کہ اس رب نو چھڑ کے تو غیراں دے جانا ہے انسان بن کے تو ڈنگر سدانا جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڑ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڑ کے بندیا علی نو تو مشکل کشا آخدا ہے رضی اللہ علی نو تو مشکل کشا آخدا ہے جعفر نو حاجت روا آخدا ہے ذرا مشرکا تینو آیا حیانا ذرا مشرکا تینو آیا حیانا در در تے جانا تے در در
کرانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر پہ جھکانا خدا چھڈ کے بندیا پھر ویکھ ابو بکر پہلا نبی دا صحابی ابو بکر پہلا رضی اللہ ابو بکر پہلا نبی دا صحابی جی بیٹی عائشہ بیوی مصطفیٰ دی ابو بکر پہلا نبی دا صحابی جی بیٹی عائشہ بیوی مصطفیٰ دی اینا ہستیاں نال حسد تو کمانا اینا ہستیاں نال حسد تو کمانا کر ہوش ظالم ظلم میں کمانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی میں قبر پہ جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا پھر دیکھ حضرت عمر دیا شانہ رضی اللہ پھر دیکھ حضرت عمر دیا شانہ جدا نام سن کے ہے کمبدا زمانہ پیغمبر دے ساتھ تے الزام لانا پیغمبر دے ساتھ تے الزام لانا تو اپنا ٹھکانا جہنم بنانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا جا عثمان آیا ذوالنورین بنیا جا عثمان آیا ذوالنورین بنیا علی مرتضیٰ اگے جنگاں دے تنیا تو ہے در در رتبہ خدا تو وفانا تو ہے در در رتبہ خدا تو وفانا جسم اپنا دوزخ دا بالن بنانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا اے سارے صحابہ پیغمبر دے ساتھی نرالے اے سارے صحابہ اے سارے نبی دی اکھیاں دے تارے صحابہ او جتنے سارے دے سارے اے میرے نبی دی اکھیاں دے تارے انا تو غلام قدم بھی ٹکانا جبھی اپنی میں قبر پہ جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا اے میرے پیغمبر دے ساتھی نرالے اے میرے پیغمبر دے ساتھی نرالے جو توحید تو جانا دے جان والے ربانی اناندا ہے واقف زمانہ ربانی اناندا ہے واقف زمانہ جبھی اپنی میں قدم تے جبھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا